نوری ناری اندر مخلوق ساری، کیا باتاں مقام علی دیاں، بہوں اعلیٰ بلند بلندیاں تے این عزتاں احترام علی دیاں، تحت و سرات عرش و لا تائیں قائم امامتاں امام علی دیاں، وچ غم خزیر فقیر خالد گونجاں گونجیاں نام علی دیاں، ہر دم وچ بلندیاں بلند جیڑی عرفہ و اعلیٰ عنایت علی دی ہے، بالا تر تو بالا مقام رکھدی عزتاں والی پنچایت علی دی ہے، ڈر اشر قبر دا کی انہاں حاصل جنہاں امایت علی دی ہے، عرش فرش لوح محفوظ توڑی خالد قائم و ولایت علی دی ہے، من حق بر حق حق والیاں نو اتے کونیاں ارگس یقین نہ کر، تسبیح حق دی رول نہ ڈول صدقوں، مطلق گل کوئی خلاف دین نہ کر، ڈاڈا زور نہ کر کر غور بلکہ سوچے سمجھے بنا آمین آمین نہ کر، حب علی بغیر کر کے سائیں خالد میرے دوستا عبادت دی توہین نہ کر، شور نہ کر غور بلکہ پائے اعلیٰ بلند مقام کس نے، او سوار نبی دے کاندیاں تے نوش توحیدی کیتے جام کس نے، بے مثل مثال ہر حال اندر کیتے حق دے بلند کلام کس نے، رائے حق تے کنبا کوا خالد دین حق بچایا اسلام کس نے، دین حق بچایا اسلام کس نے۔